عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی ٹھہرو ٹھہرو ٹھہر جو گل سنو تسی بھی سارے دیوانے ہو مستانے ہو عاشق ہو سرکار دے جشن چاہے ہو ایک کمبو برادران نے جو عقیدت خلوص دا اظہار کیتا اللہ قبول فرمائے جے تے تساں پڑھنا ہے میرے واسطے بالکل نہ پڑھیا جائے جے تساں پڑھنا ہے دکھلاوے دا پھر بھی نہ پڑھیا جائے جے پڑھنا ہے ریاکاری دا پھر بھی نہ پڑھیا جائے او پائی مرونڈا کھیل ہوں نہ اٹھی مہربانی بہ جا او اتنے باہر ٹر جائے جنہوں ضرورت ہی اتنے ٹر جائے اتوں لے لو مہربانی تیری شکریہ مینوں کوئی یاد بھی رکھے جی تو میں تقریر کرتا ہوں ادو یہ کام نہیں کرنا میرے ول توجہ تقریر سن لے تو بھی مرنا ہے نہیں نہیں بات بھی نہیں سننی ہونی سن تو ہونی سن بعد والا کام نہیں کرنا توجہ کر تسی سارے اللہ واسطے آئے ہو تے پھر میرے واسطے نہیں پڑھنا جنہیں دکھلاوے دا پڑھنا وہ بھی نہ پڑھے جنہیں ریاکاری دا پڑھنا وہ بھی نہ پڑھے تے جڑا تسنو بناوٹ لے کے آیا وہ بالکل ہی نہ پڑھے تے جڑا چاہتا ہے میں مودت وچ رہ کے پڑھا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اس مودت دے حکم میں جا کے میں پڑھا او ذرا زور لا کے آکھے عظمت آل نبی بھول نہ جانا اور تھوڑی جی تواڈی آواز آ جائے تے بڑا لطف آئے گا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا اور میرے فرنٹ والے شہید جنہیں بیٹھے نے تسی بھی پڑھو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی آل نبی بھول نہ جانا لوگوں عظمت میں تانوں نہیں آتا ہاتھ چکو لیکن تسا اپنی مرضی نال جنا چکے نہیں یہ جو انج ملہوم ہوندا ہے تسی نہیں بول دے اندروں عشق پیا بولدا ہے عظمت آل نبی بھول نہ جانا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا میں تواڈی محبت وچ ایتھے ایک گل کر چلیا بڑی عقیدت مودت محبت نہ سماعت کریا جے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن فرمایا حضور نے فرمایا زہرا جی آقا فرمایا تسی بھی آ جاؤ علی جی آقا فرمایا تسی بھی آ جاؤ حسین جی نانا جی فرمایا تسی بھی آ جاؤ اے میرا حسین جی نانا جی فرمایا تسی بھی آ جاؤ میرے نبی نے
اپنا کمبل یا چادر لئی حضور نے اپنے تے بھی اوڑی حسن حسین زہرا علی تے دے لئی تے میرے نبی نے جڑی دعا فرمائی ہے او دعا سارے سنیا جے میرے نبی نے دعا کی تھی اے مولا میں زہرا علی حسن حسین نال محبت رکھنا اللہ تو ہی نہ رکھ اللہ جیڑا جیڑا اینا دے نال محبت رکھے اللہ تو نانلوی اللہ تو نانلوی پچھلے سارے سمجھ گئے نے فرنٹ والے سوچن دے نے کہ جملہ کیڑا ہے اللہ میں نال محبت رکھنا تم ہی رکھ اللہ جیڑا جیڑا اینا دے نال محبت رکھے اللہ تم ہی نال محبت کری عظمت آ لین بھی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں حضرات توجہ دیا جائے دہیا قلبی ایسا اللہ محمد دا دیوانہ ہے گل بڑی توجہ نہ سننا لی حضرت حسنین کریمین طیبین طاہرین دے نال حضرت دہیا قلبی دی اتنی انسی اتنی محبت سی کہ جدو حضرت دہیا قلبی نے ہونا کرنا نا تے حضرت حسنین کریمین نے نا میرا لویکھے جو میں کتابہ جو پڑھے انج ہاتھ مارنا جیب ادھر ہاتھ مارنا ادھر مارنا چھوٹے سن عمرہ چھوٹیاں سن ہاتھ مارنا کیوں حضرت دہیا قلبی جڑے سن او شہزادیاں واسطے کوئی چیز لے کے ہوندے سن ہر دفعہ کوئی نہ کوئی چیز لے کے ہوندے سن اللہ اکبر کبیرہ سبحان اللہ ہاتھ مارنا تے چیز لبنی کوئی نہ حضرت دہیا قلبی بھی نا تھلے جیباں جڑیاں سن نا تھلے کپڑے انہوں لوا کے لیا پھر آپ نے تھوڑا جہاں کھسکھانا انہاں دا ہاتھ پھڑ کے ادھر کھڑنا پھر وچوں لبنی چیز تے انہاں لے لینی تے مسکرانا تے حضور نے کول بہ کے ویندے ہونا تے سرکار نے مسکرانا تے حضور نے فرمانا اے تیرے نال اسے لئی بڑی محبت کر دینے تو انہاں لئی تحفہ لے کے ہونا ہے اللہ اکبر اتنی دہیا قلبی ہے پتہ کون ہے اتنی لگن تے اتنی محبت حضرت حسنین کریمین طیبین اتھوں تک کہ چولی وچ بہ جانا حضرت دہیا قلبی کھیلنا کندھیاں تے چڑھ جانا کمر تے چڑھ جانا تے بچے سن شہزادے سن چھوٹے اتنی محبت اتنی انس یہ حضرت دہیا قلبی ہے پتہ کون سن اسلام دے ابتدائی ایام نو ذرا پڑھو تو تانوں پتہ چلے منوں تے تانوں اسلام بڑا سستا ملیا ہے سانوں راہ وچ کھلونا نہیں پیا اڈیکنا نہیں پیا مارا نہیں کھانیاں پیاں کنڈیاں دی چبن نہیں لینی پئی وٹے نہیں کھانے پے گالیاں نہیں کھانیاں پیاں دنیا تے آئے ہیں تے نال ہی کان وچ آواز آ گئی اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ روح کون روح اذان سن کے پتہ کی آندی اے مولا تیرا شکر ہے میں مسلماناں دے ویڑے وچ آ گئی
یا اللہ تیرا شکر ہے میں مسلمانوں دے ویڑے آئی شکر ہے مینوں کسے کافر دے وجود چ نہیں پایا کسے منافق دے وجود چ نہیں پایا کسے بے ایمان دے وجود چ نہیں پایا اللہ شکر ہے مینوں مومن دے وجود چ رکھیا ہے روح شکر کر دی ہے تے کیدا شکر کر دی ہے سارے بولا جی کیدا اللہ تو میں عرض کر رہا سا سانو اسلام بڑا سستا لگا اج کمبو برادران نے گلیاں بازار وٹو برادران نے اے وٹو برادران نے گلیاں بازار سجائے نے سجا کے مینوں تانوں جمع کر لیا تے حضور دا ذکر ہو رہا ہے تے اہل بیت دا ذکر ہو رہا ہے اصحاب دا ذکر ہو رہا ہے اللہ دی قسم بڑا آسان کام ہے چشتی دے اون تو پہلا سٹیج لگا ہے سپیکر لگا ہے ہر ماحول تیار ہے بندے بیٹھے نے تقریر شروع ہو گئی ہے اس ویلے نو یاد کرو جدو حضور تبلیغ کرن جاندے سن تے راہ وچ لوگ کنڈے کھلاندے سن حضور نو طرح طرح دی تکلیفاں تے اذیتاں دیندے سن اور پھر اس تو پیچھے چلے جاؤ تھوڑا جا ہو او زمانہ جہلیت دنیا والیو بڑی قابل غور وٹو برادران دی اے بار بار جناب والا میں انہاں دی صرف ایک گل پوری کر چلے بڑی قابل غور تو او دنیا والیو میرے کریم نبی دے غلاموں تے دیوانیوں تے مستانیوں او زمانہ جہلیت جس زمانے دے اندر مکے دے اندر ایک منڈی لگ دی سی اس منڈی دے اندر اچھے ٹلیاں دے اتے مکے دے نوجوان اپنے باپ نو نال لے کے جاندے سن تے باپ نو کھڑیاں کر کے جاندے سن او لگا میرا باپ خرید لو تواڈے اونٹ چرا سکدا وے تواڈیاں بکریاں چرا سکدا پیڈاں چرا سکدا گائے چرا سکدا چرواہا بنا لو ایران یمن تے یمامہ دے لوگ خرید کے لے کے جاندے نے او نوجوان اپنی ماں نو مکے دی منڈی چ لے کے جاندا ہے تے مکے دی منڈی دے اندر جا کے اپنی ماں نو اچھے ٹلے تے کھڑیاں کر کے اپنی ماں دے سر تے دوپٹہ لا کے آندا ہے او لوگوں مکے دا نوجوان کہہ رہی ہے میری ماں دے بال کالے نے مکے دا نوجوان کہہ رہی ہے اے دا حسن باقی ہے اے دی چار رفتار اچھی ہے او مکے دے لوگوں خرید لو تواڈی لونڈی بن سکدی ہے خادماں چ شامل کر لو او ماں جڑی مکے دی منڈی تے بازار وچ نیلام ہون آئی ہے او باپ جڑا مکے دی منڈی دے اندر نیلام ہون آیا ہے ادھر اولاد آوازاں کسدی ہے ادھر باپ تے ماں آسمان دے ول منہ کر کے آندے نے اے مالکا کتنا ویلا آئے گا جتنے اولاد کو لو ایک بیٹے کو لو ماں تے پیو نو عزت فوقیت حاصل ہوے گی شان و شوکت حاصل ہوے گی ماں نو تے باپ نو عزت حاصل اولاد کو لو ہو جائے گی او دنیا والیو ذرا توجہ دیا جے بڑی قابل غور مکے دی منڈی چ ماں نیلام کیتی جا رہی ہے باپ نیلام کیتا جا رہی ہے اللہ اللہ قربان جاواں او کوئی زمانہ جہلیت جتے ماں تے باپ نو نیلام کیتا جا رہی ہے بچیاں نو زندہ دفن درگور کیتا جا رہی ہے کائنات علیو تاریخ دی کتاباں جیسے داغیہ قلبی دا نام ہوندا ہے اے بعد وچ کلمہ پڑھ کے مسلمان ہویا ہے ایک دن میری سرکار دی بارگاہ چ لگا آ رہی ہے پورا پیر تھلے نہیں لاندا پیراں دا اگلا پپا پنجا لگا کے ٹردا ہی ہوندا ہے حضور دی بارگاہ جدوان پہنچیا علامہ ثناء اللہ صاحب علامہ ایوب پروفیسر صاحب دیگر علماء تشریف فرمانے سید مجتبی شاہ صاحب دیگر علماء کرام او لوگا میرے کریم نبی دی بارگاہ چایا کہ میرے کریم نبی نے فرمایا اے تغیا کی گلے اج پورا پیر تھلے کیوں نہیں لاندا آندا کملی والیا اللہ دی چھوٹی چھوٹی مخلوق کو پیا ڈرنا کدلے میرے پیراں دے تھلے آ کے مر نہ جاوے تے میں قیامت والے دن جواب دیواں اللہ دے نبی نے فرمایا اے تغیا تینو خدا دی
چھوٹی چھوٹی مخلوق دا خیال آ گیا پر وہ جڑی 5 سال دی بچی زمانہ جہلیت اندر زندہ دفن کر گور کی دیا اس بچی دا تینوں کدی خیال نہیں آیا آندا یا کا جدو بچی دا خیال ہوندا میرا دل خون دے انصر ہوندا جسم دے رونگٹے کھڑے ہو جاندے نے اللہ دے نبی نے فرمایا اے میرے غلاماں مینوں تے تیری زندگی دی ساری ہسٹری یاد ہے لیکن اے میرے غلام بیٹھے نے انہاں نوں واقعہ ماجرا سنا کیویں کیویں بچی لے کے گئے اپنی بچی نوں زندہ دفن درگور کیتا آندا لجپالا زمانہ جہلیت ماں دا مقام کوئی نہیں باپ دی عزت کوئی نہیں دنیا نو قدر دی نگاہ نال ویکھیا نہیں سی جاندا جس گھر دے اندر بچی پیدا ہو جائے اس گھر وچ سب ماتم بچ جاندا ہے بچی نو نحست سمجھیا جاندا ہے لجپالا مہربانا میرے گھر دے اندر آن والا ایک مہمان سی تے میں 5 سال واسطے ایران یمن شمامہ دے اندر سفر تجارت جانا سی تے میں اپنی بیوی نو آکھیا اگر بیٹا پیدا ہویا انہوں پال پوس کے جوان ہے میں حکم دے کے چلا گیا چونکہ مکے دا رواج سی بچیاں نو زندہ دفن کیتا جا رہا سی درگور کیتا جا رہا ہے آندہ ہے کوئی حکم میں اپنی بیوی نو دیتا چلا گیا 5 سال ایران یمن یمامہ دے اندر سفر تجارت کردہ رہا اور لوگاں آندہ جدو سفر تجارت کر کے میں واپس آیا مکے داخل ہویا اپنے مکان دا دروازہ کھٹکھٹایا آندہ اندر داخل ہویا اگے 5 سال دی عمر دی بچی بھی ٹہل دیئے آندہ میں اپنی بیوی نو پوچھیا اے بچی کون ہے اگو آندی ہے میری بیٹی ہے میں جنم دیتا ہے داغیا بول کے آندہ ہے میں تے تنو حکم دے کے گیا سا بیٹا پیدا ہویا پال پوش کے جوان کر لیں بیٹی پیدا ہوئی زندہ درگور کر لیں وہ دنیا والیو وہ دی بیوی بول کے آندی ہاں تیرا حکم انہوں یاد سی پر میں کی کر دی میں ایک ماں سا میرے اندر ایک مامتا ہے اے داغیا تو کی جانے ماں دی مامتا کس چیز دا نام ہے اے ماں دی مامتا دنیا دی لالچ تو پاک اے ماں دی مامتا دنیا دے تمے تو پاک اے ماں دی مامتا دنیا دی بناوٹ تو پاک اے ماں دی مامتا دنیا دی سجاوٹ تو پاک اے ماں دی مامتا دنیا دے لالچ تو پاک اے لوکو جنوں دنیا دے کسے جگہ دے سکون نہ آیا وے او باپ دی محبت لے کے اپنی ماں دے قدماں دے نال چمٹ جائے اللہ سکون دی دولت عطا فرما دیندا ہے حضرات توجہ دے میری سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حضور نے فرمایا داغیا پھر اندہ حضور میں بیوی نو بڑا غصے ہوئے تو تے میری نک کٹوا دیتا رشتہ دار میرے متعلق کی آکھن گے گلی محلے پار نکلاں گا لوگ میرے متعلق کی کہن گے او کائنات علیو توجہ دیا جائے حضور نے فرمایا داغیا پھر آندہ کہ میں بڑا غصے ہویا میں اپنی بیوی نو آکھیا جلدی کر انہوں نے غسل کرا کپڑے پہنا اجائی دفن کر کے اپنی عزت بحال کراں گا او دی بیوی نے ہاتھ بن لے اے داغیا میری بیٹی نہ لے کے جائیں بڑے نازاں نال پالیا بڑے لاڈاں نال پالیا پرورش کیتی اینوں نہ لے کے جائیں وہ غصے ہویا دی بیوی ڈر دے مارے بچی نو نکھلان واسطے لے گئی ہن کدی نکھلان دیئے کدی رون دیئے بچی ماں دا رونا بھیکی آندی اے ماں کی گلے تیرا عجیب نکھلان ہے آج تک تو جدا نہیں نکھلایا رون دی وجہ کی ہے
मां दिल ही दिल दे अंदर आंदी है नी बचड़ीए तू नहीं जानदी अज तेरे नाल की बीतन वाली है। हजूर ने फरमाया तकिया फेर आंदा आका मेरी बीवी गुसल करा के कपड़े पहना के बाजुआ च लैके बैठी पी रोवे। आंदा मैं बच्ची नू बाजू तो पकड़िया लैके दरवाजियों बाहर निकलन लगा अगे मेरी बीवी बच्ची दी ठाल बन गई। आंदा मैं बीवी नू धक्का मारिया बच्ची लैके दरवाजियों बाहर गलियों बाहर मुहल्लियों बाहर मक्के दियां उच्चियां पहाड़ियां ते चढ़ गया। आंदा मैं गड़ा खोदना शुरू किया। बच्ची आंदी है बाबा जमीन बड़ी सख्त है तू इन्नियां सालां तो बाद आया आउंदियां सार मेहनत मुशक्कत वाला काम शुरू कर दिता ही। ए बाबा काश मैं तेरी बेटी की जगह ते बेटा हुंदा तेनू ये मुशक्कत ना करन देंदी। बच्ची नहीं जानदी ये गड़ा ओदे वास्ते ही खोदिया जा रहा है। ओए दुनिया वालियो जरा तवज्जो दिया जे वो गड़ा खोद रहा आंदा पीछे हट के बैठ। बच्ची बह गई। आंदा मैं गड़ा खोदता रहा। आंदा जो मैं थोड़ा जा गड़ा खोद लिया चेहरे ते पसीना कपड़े पसीने नाल भर गए। आंदा जो कपड़े पसीने नाल भर गए बच्ची वेह के उठ के आ गई करीब आई है आके उन्हें मेरे कंधे ते हाथ रखे हाथ रख के आंदी है मेरे पापा रुक जा वेख तेरे चेहरे ते पसीना ए मेरी अब्बू लिया मैं तेरा पसीना साफ करनी आ। ए बाबा चल बाकी काम कल कर ले चल के आराम कर ले तेनू मां भी आउण तो मना भी कर दी सी एक ना सुनी गुस्से होया पीछे हट के बैठ। बच्ची डर गई सहम गई जा एक पत्थर ते बैठी इंज दोवी हाथ रुखसारा दे नाल ला गई अपने बाप वल वेखी जा रही है। हजूर ने फरमाया तकिया तेनू बच्ची दे बोलां दा कोई ख्याल कोई एहसास आंदा नहीं आका मैं गड़ा खोदता रहा। आंदा जो मैं सारा गड़ा खोद के बाहर निकलिया आंदा मैं बच्ची नू आवाज मारी बच्ची दौड़ती आई है। आंदा मैं धक्का मारिया जमीन दे गड़े च सुट दिता उत्तों मट्टी पानी शुरू कर दी थी। आंदा जो मैं मट्टी पान लग पिया बच्ची रोंदी है चीखा मार दी है ए बाबा ना मट्टी पा मैं तेरी बेटी आ। ए बाबा ए बाबा मैं बोलनी आ मट्टी मुंह में जाती है। ए बाबा अखियां खोलनिया मट्टी अखियां में जाती। ए बाबा पथरेली जमीन तू मट्टी पाने बिच पत्थर आउंदे ने मेरे सिर ते लगदे ने। बाबा दर्द होंदी है ना करना मैं तेरी बेटी आ। दुनिया वालियो अज भी जो बाप थकावट नाल घर आवे पुत्रा नाले पहला दियां के उठ के सलाम कर दिया ने इख्तराम नाल खड़ियां होंदियां ने मेरा बाबा आया है पानी पेश कर दिया ने टाइम होवे खाना पुछ दिया ने। ओए लोगो बाबे नू कुछ हो जाए दियां हाथ चुक चुक के दुआवां मंग दिया ए मेरे अल्लाह मेरे प्यो दी आई मेरे ते आ जाए मेरे बाबे दी खैर वे। ओ जो प्यो मर जान पुत्र जायदादां दे वारिस बन जांदे ने पुत्र मकानां दे वारिस बन जांदे ने पुत्र प्लाटां दे वारिस बन जांदे ने पुत्र बैंक बैलेंस दे वारिस बन जांदे ने। ओ लोगो याद रखिया जे जायदादां दे वारिस पुत्र बनदे ने ओ पिओ दे लाशे दी वारिस बेटियां बन जांदियां ने।
دنیا والی توجہ دیا جائے میں عرضے کر رہا ماں دخیا قلبی او دی بیٹی کہہ رہی ہے اے بابا نا مٹی پا اے بابا میں جان گئی ہاں تینوں میری شکل تو نفرت ہو گئی ہے مینوں کر لے چل میری ماں روندی کھونی ہے انتظار کر دی کھونی ہے بابا دروازے چ کھلو کے میری ماں میرا نام جپ دی کھونی ہے ایک نہ سنی مٹی ڈالی جا رہی ہے آندا جدو ادھے نالوں زیادہ دنس گئی چھوٹا جیا قد چھوٹی عمر 5 سال دی چھوٹا قد چھوٹے چھوٹے ہاتھ انج بچی نے ہاتھ جوڑے تے جوڑ کے انج سر تے رکھ لے کہ میرا ابو ویکھے میں گل کراں جدوں نے جڑے ہاتھ ویکھے تے بچی بول کے آندی ہے بابا ہن میں تینوں منع نہیں کر دی مٹی ڈال کے جائیں دب تنس کے تسلی نال جائیں صرف ایک سوال ہے ایدہ جواب دے جا تخیہ رک گیا بچی بول کے آندی ہے بابا جاندیاں جاندیاں ایتے دستا جا تیری بیٹی دا قصور کی ہے اے بابا کس جرم دی سزا ہے کس گناہ دی سزا دیتی جا رہی ہے اوہ دنیا والیو آج میری تیری بیٹی اپنے باپ کے ہاتھ بن کے آکے بابا ایک فرمائش کر رہی ہوں بھی وہ سب تو پہلا اپنی دھی دے ہاتھ کھولے گا برا دے سامنے فرمائش کرے ہاتھ جوڑ گئی برا اپنی بہن دے ہاتھ کھولے گا باپ پتہ کی آکھے گا نیدی یہ بول میں صدقے جاواں تیری فرمائش پوری کرانگا لیکن ہاتھ تے نہ جوڑ ہاتھیوں کڑیاں جوڑ دیاں نے جنہ دے سیرہ دے پیو نہ ہوئے جنہ دے سیرہ دے برا نہ ہو تو انہوں میں دعوت فکر دے کے جا رہی ہیں گھر وچ بیٹیاں تے ہیں بہناں تے ہیں انہاں کولوں کم کاج کر دیاں کمی پیشی ہو جائے کسے کام دی اچھی نہ ڈانٹیا کرو اس طرح دا دابا نہ ماریا جائے جیدے نالوں دے اتھرو نکل آؤں انہاں دے دل بڑے نرم و نازک ہوندے نے اے پرائیاں ہوندیاں نے آج نہیں تے کل نہیں تے پرسوں انہاں اپنے گھرانوں اڈاری مار جانی ہے اوے لاغا پتہ نہیں اگے سکھ لبے گے نہ لبے کم از کم جدو برا دے سائے دے تھلے رہن جدو اپنے باپ دے سائے دے تھلے رہن اے چڑیاں او دو تے مہک دیاں رہن چہک دیاں رہن او دو تے خوش رہن اوہ دنیا والیو انہاں دیاں نال پیار کرے آجے تے میں بیٹیاں نو بھی دعوت فکر دیاں گا اپنے باپ دی عزت دا خیال رکھے آجے اپنے براما دی عزت دا خیال رکھے آجے پاک دامنی دا خیال رکھے آجے اپنے خاندان دی پاک دا خیال رکھے آجے اوہ دنیا والیو ایک اور تھے دعوت فکر دیاں گا جنہ لوگاں نے دھیاں بنا کے اپنے گھراں چ لیاں دیاں نے انہاں دے نال لڑو نہیں انہاں نو گالم گلوچ نہ کرو بیویاں دے گالم گلوچ نہ کریا کرو میرے نبی نے پسند نہیں فرمایا اوے لوگو آخر بھی دے کسے دی بیٹی ہے نا میں بڑیاں پریاں چ بیٹھا تے بڑیاں بیٹیاں دیاں گلاں بہناں دیاں گلاں پریاں چ میں سنیاں نے حضرات چند ماں دی گل مینوں ایک بہن پریاں چ کہن لگی چشتی صاحب میرے برا کھاندے پیندے نے
صرف ایک گل انہاں نوں کہہ دیو میں حصہ نہیں منگدی حصہ کول رکھن انہاں نہیں جو دینا نہ دین کم از کم عید والے دن میرے بوے تے آ جان میں دسن جوگی ہوواں میرا بھرا دروازے تے عید لے کے اے میرے دوست اے میرے بھائی بہناں دے بویاں لو منہ نہ موڑیا جائے بیٹیاں دے بویاں لو منہ نہ موڑیا جائے دھی گھر آ جائے بیٹی گھر آ جائے بہن گھر آ جائے اٹھ کے استقبال کرو اچھا کھانا پکاؤ نال بہ کے کھاؤ تانوں دعا کران دی لوڑ نہیں پینی رب دیاں رحمت دیاں ٹھلاں آپ ہی تواڈے وال آ جانیاں جدوں بہن نے خوش ہونا ہے میرا بھرا میرے نال بیٹھا ہے میں بڑے بڑے اپریاں چ بیٹھا یقین جانو بڑی بڑی گل سنی کئی دفعہ غم زدہ ہو کے اٹھ کے واپس آ گئے کل فیصلہ کریں گے جاؤ کا پھر انہوں نے پراواں نوں لہدا بلا کے سمجھائی دے اللہ نے سانو دین دا علم عطا فرمایا ہے علماء پھر دے حوالے نال تربیت کر دینے نوجواناں ہائے ہائے تو میں عرض کر رہا سا داہیہ قلبی او دی بیٹی نے ہاتھ بننے بابا نہ کر کس جرم دی سزا ہے ایک نہ سنی مٹی ڈالی گیا حضور فرمایا داہیہ تینوں کوئی احساس کوئی خیال آندہ نہیں آقا میں مٹی ڈال دا رہا آندہ جنہوں میں ساری مٹی ڈال کے بچی نو دب دنس گیا تسلی نال دب کے آیا واپس آیا آندہ میری بیوی ویچ دروازے دے کھلو کے پئی روے آخر ماں ماں تے ماں ہوندی ہے آندھی ہے مینوں سینے دے ہاتھ مار کے آندھی دس میری بیٹی کی تئی تے میں آکھیا میں زندہ دفن در گور کر آیا روے کرلاوے آندہ کنے دن روندی رہی ہے میں چپ کراندہ رہا آخر جے چپ کیتی ہے نہ بولے نہ ہسے نہ جواب دے وے پتھر دل بن گئی آندہ لج پالا سانو تے ماں دے مقام دا پتہ نہیں سی باپ دی عزت دا پتہ نہیں سی دھیاں دی قدر دا پتہ نہیں سی اللہ جپالا اے تے تسی آئے ہو تساں دسی ہے او لوگا باپ نو نلام نہ کرو باپ دا چہرہ ویکھو اللہ کعبہ ویکھن دا ثواب عطا فرمائے گا حضور تساں دسیا ماما نلام نہ کرو ماں بڑی عظیم ہستی ہے رب نے جنت عرش مولا دے بنائی ہے آقا تساں او جنت ماں دیاں قدماں دے تھلے سجا دیتی ہے حضور دی بارگاہ چ غلام آندا ہے لج پالا اسی زندہ دھیاں نو درگور دفن کرنے سا تساں دسیا اے دھیاں دفن نہ کرو اے زخمت نہیں اے اللہ دیاں رحمتاں بن کے ہوندیاں نے حضور سارا کرم تہاڈا ہویا ہے اس کرم کا کروں شکری کیسے ادا جو کرم مجھ پہ میرے نبی کر دیا اس کرم کا کروں شکری کیسے
ایسے ادا جو کرم مجھ پہ میرے نبی کر دیا، لمحہ لمحہ ہے مجھ پر نبی کی عطا، دوستو اور مانگو میں مولا سے کیا یہ کم ہے کہ میرے خدا نے مجھے اپنے محبوب کا امتی کر دیا۔ حضرات میرے کریم نبی دے غلاموں، صحابہ سرکار دی بارگاہ تشریف فرمان، حسن جمال مصطفیٰ بھی پہ ویندے دغیا دی داستان بھی سن لئی تے میرے کریم نبی نے کی فرمایا، اے صحابہ سن لو جدے اتے اللہ بڑا راضی ہے، اللہ نو 3 بیٹیاں جیسی رحمت عطا فرما دیندا ہے، جدو کار بیٹی پیدا ہو جائے میرے کریم نبی فرماندے نے جدو بیٹی پیدا ہوئے او سنیا جے اللہ 4 فرشتیاں دی ڈیوٹی لاندے، او فرشتیوں جاؤ فلاں کر دی اندر اج بیٹی پیدا ہوئی ہے، اے دے باپ دے سر دے اتے میری رحمت دی چادر دی چھا کر دیا۔ حضرات یہ داستان بڑی طویل ہے، گل نو میں سمیٹن لگا تھے، بس توجہ دے لیا جے، بڑی قابل غور۔ باپ دے سر تے رحمت دی چادر دی چھاں تے پھڑ دے کون نے؟ فرشتے۔ تے کنے دن؟ ایک روایت پڑھیا پورا 1 دن، ایک روایت پڑھیا 2 دن، ایک روایت پڑھیا 3 دن فرشتے چادر تان کے تے کھلو جاندے ہیں۔ اتنا مقام باپ دا، اے دی رحمت بن کے آوے تے باپ تے سر تے چھاں ہو جائے رحمت دی چادر دی، تے پھر باپ اپنی دھیاں نو لاڈا نال پالے نہ تے کی کرے ہیں؟ اے تے جدو ٹورن دا ویلا ہوندا ہے نا، اے ادو دل نو پوچھے جے کی بیت دی ہے؟ اے دعا کرو ہر گھر دے اندر دھی سکھی رہے، تیاں سانجیاں ہوندیاں نا، سکھی رہے، انہاں نو کدی کمی نہ آئے، کدی پریشانی۔ ویسے بھی میں مشاہدہ بڑی دفعہ کیتا ہے اور کئی دفعہ سنیاں بھی بچیاں کو پریا دے اندر چشتی صاحب سوریاں دے ظلم و ستم بے شمار ہوئے نے، 10 سال 12 سال 14 سال برداشت کر دی رہیاں، بڑی دفعہ ارادہ کیتا ہے گھر چلاں گی تے جا کے ابا جی نال گل کراں گی، آندی ہے کئی دفعہ ارادہ کیتا ہے وڈے بھرا دے جاواں گی تے اودے نال گل کراں گی، آندی ہے اونی ساں گل کرن اگوں انہاں دی بیماری تے دکھڑے سن کے چپ کر جانی ساں کہ کدے میری وجہ تو بابا زیادہ پریشان نہ ہو جائے، بھرا غم زدہ نہ ہو جائے ہیں۔ ایڈیاں ایڈیاں صبر والیاں تیاں وی ہیں تے جیڑیاں عورتاں شوہر اگے زبان دراز نے او سن لو، انہاں واسطے دنیا تے بھی بربادی ہے تے آخرت وچ بھی بربادی ہے۔ ہاں جڑا شوہر ہاتھ اٹھائے گالم گلوچ کرے اس طرح دا ماحول پیدا کرے، وہ اپنی خیر منائے، او دے گھر وچ برکت نہیں رہنی، برکت او دے گھر وچ رہنی ہے جنہیں اپنی بیوی نو خوش رکھنا ہے۔ جے عورت دی زبان دی سختی ہے تے مرد واسطے بھی کچھ مسائل ہیں۔ مرد جڑا بندے چاہندے نے کاروباری حالات وچ بڑے پریشان نے، وہ اپنے گھر وچ سکون دیو، خوشی دیو، بچیاں نو، بیگم نو، وہ جنیاں خوشیاں انہاں نو تسی دیو گے اونی برکت تواڈے گھر بہتی ہو۔ انہاں تے خرچ کرو، انہاں نو راضی رکھو، کاروبار نہیں، مزدوری نہیں مل رہی تے لڑو نہیں، گھر وچ پریشانی نہ بناؤ، پورے محلے نو نہ سناؤ،
گالم گلوچ نہ کرو، اس طرح دا ماحول پیدا. آخری گل تے تقریر ختم. اے چند ماہ دی گل ہے، مسجد چ میں اتنے جمعے والے دن گیا تے ایک ساتھی میرے تو پہلے اتنے کھڑا سی، وہ میں گڈی تو تھلے اتریا تو مینوں جفا ماریا تو مل کے آندا چشتی صاحب کی حال ہے؟ میں ٹھیک ہے. تے تواڈے واسطے کھلوتا سا. بابا جی مہربانی. میں کہا دسو اے تواڈے نال ایک گل کرنی ہے، تسی دور دراز بھی باز کرن جاندے ہو، ساڈی مسجد بھی تقریر کرن آندے ہو، تے ایک گل لوکاں نوں سمجھایا کرو. میں کہا کیڑی ہے؟ اے منڈیاں نوں آکھیا کرو جدوں شادی ہو جائے نا ادو بعد بھی ماپیاں دے کول بیاہ کرو. تانوں سارا میں سمجھ نہیں آئی یا تسی سمجھ لوانا نہیں چاہتے؟ گل ہے ہی انج دی، یا سمجھ لوانا نہیں چاہتے یا سمجھ آئی نہیں، تہاڈی مرضی. میں کہ گل تے تیری ٹھیک ہے. میں کہ خیر ہے کی ہویا ہے؟ وہ لگتا تینوں زخم لگ گیا ہے. اینی گل کیتی تو نال ہی انہاں دی اکھاں چ آنسو نہ نکل آئے تو میرے کندھے تے انہیں سر رکھ دیتا. وہ میں او دا کندھے تے ہاتھ پھیریا. میں کہ خیر ہے کوئی گل دس مینوں. آندا چشتی صاحب تانوں تو پتہ میرا ایک ہی بیٹا ہے، اکلوتی اولاد ہے، نہ ہور کوئی دھی ہے نہ کوئی پتر ہے. 3 سال ہو گئے نا پتر دی شادی کیتی ہے، 1.5 سال ٹھیک رہا ہے. تے چشتی صاحب اے 1.5 سال ہو گیا ہے، نہ مینوں بلاندا ہے نہ ماں نوں بلاندا ہے، گھر آوندا ہے سیدھا اپنے کمرے چ لنਘ جاندا ہے. کوئی ایسی گل بھی نہیں، سمجھو باہر گل. تے جدوں اپنے کمرے چ لنਘ جاندا اسی نوں منع نہیں کردے، اپنی بیوی نوں خوشیاں دے اساں دھی بنا کے لیاندا ہے. ساڈا سب کچھ انہاں دا ہی ہے، ہور کیدا ہے؟ ہور تے ساڈا ہے ہی کوئی نہیں، اے دا ہی سب کچھ. لیکن جدوں سیدھا اپنے کمرے چ لنਘ جاندا ہے سلام بھی نہیں لیندا اپنی ماں نال. آندا ہے او دی ماں اٹھ کے میرے کمرے چ آ جاندی ہے تے روندی ہے تے مینوں آندی وہ آ گیا سیدھا کمرے چ لنਘ گیا، اج بھی سلام نہیں لے. تو میں اپنی بیوی نوں آندا میں اپنی بیوی نوں آنا تو چپ کر کوئی گل نہیں ٹھیک ہو جائے گا، رونی کیوں ہے؟ او اگوں بول کے پتہ کی آندی ہے میں ماں واں، میرے اندر ایک مامتا ہے، میں چاہنی ہاں اے میرے نال سلام لوے گل کرے. میں دی بولی سنن تو ترس گئی ہاں، میرا پتر ہے اگے سر کرے، میں پیشانی چما کندھے تے ہاتھ پھیراں، میں پیار کرا چند کڑیاں میرے کول پوے. آندا او دی ماں اے گلاں کردی رو رہی سی. آندا میں بھی رون لگ پیا تے میں آکھیا صرف تیرا ہی دل نہیں میرا بھی دل ہے، میں او دا باپ ہاں، میرا سینہ پیا ترسدا ہے. کدی آوے مینوں جفا مارے میرے نال لگے میرے سینے ٹھنڈ پہ جائے گی، میں او دا باپ ہاں. آندا چشتی صاحب مہربانی کر کے لوکاں نوں سمجھایا کرو جدوں شادی ہو جائے تے بچیاں نوں کیا کرو والدین دے کول بھی بیاہ کرو. میں کیا ضرور تمہیں اپنے بچے نوں جمعے والے دن مسجد وچ لے گیا، علماء دے خطاب سنوا، محفل نعت کران والوں بھی دعوت فکر دے رہی ہاں. اج والدین دا بے ادب کیوں لوگ ہو رہے ہیں؟ خطاب کم ہو رہی ہے. جمعے والے دن لوگ خطاب سنن نہیں جاندے، جمعے دی دوسری اذان دے ٹائم دے مسجد چلے جاندے نہیں. میں آنا محفل نعت کراؤ، منع نہیں کردا، پر وچ خطاب 2-3 کراؤ تاکہ لوکاں دی اصلاح قرآن تے فرمان دے مطابق ہووے. حضرات گرامی انہاں بچیاں نوں قرآن سمجھاؤ، فرمان سمجھاؤ کہ اللہ رسول نے ماپیاں نوں شاناں کنیاں عطا فرمائیاں نے. اج کثرت نال نوجوان گمراہی وچ کیوں ہے؟ چونکہ والدین تو دور ہوندا نظر آ رہا ہے. ایدی وجہ یہی ہے کہ قرآن تے فرمان تو دوری اختیار کر چکیا ہے. اج دعوت فکر دے رہی ہاں، او یاراں کول بہندا ہے او منع نہیں کردا، رشتہ داراں کول بہندا ہے او منع نہیں کردا. او جدوں شام پہ جان کدی ماپیاں دے قدماں وچ آ کے بیاہ کر، کدی باپ دے قدم دعا،
کدی ماں دے پیر دبا پھر تینوں دعا کرانی نہیں پینی دعا یا پئی ہو جانی ہے اللہ تعالی منو تانوں قرآن فرمان سمجھن دی توفیق عطا فرمائے اور تانوں سارے نوں سلامت رکھے وما علیہ الا البلاغ